اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَأَقِیمُوا الصَّلَاةَ، تے نماز پڑھدے رہوو، تے نماز نوں قائم کردے رہوو۔ وَآتُوا الزَّکَاةَ، تے زکوٰۃ نوں ادا کردے رہوو۔ وَارْکَعُوا مَعَ الرَّاکِعِینَ، تے رکوع کرن آلیاں نال رکوع کرو، تے رکوع وچ نیں جیہڑے، اوہناں نال رکوع کرو۔ أَتَأْمُرُونَ النَّاسَ بِالْبِرِّ وَتَنْسَوْنَ أَنْفُسَکُمْ۔ أَتَأْمُرُونَ النَّاسَ، أَتَأْمُرُونَ، تسی حکم دیندے ہو، النَّاسَ، لوکاں نوں، بِالْبِرِّ، نیکی دا، بھلائی دا، وَتَنْسَوْنَ أَنْفُسَکُمْ، تے تسی بھل جاندے ہو اپنے آپ نوں۔ وَأَنْتُمْ تَتْلُونَ الْکِتَابَ، تے تسی اس کتاب دی تلاوت پئے کردے ہوندے ہو۔ أَفَلَا تَعْقِلُونَ، تے تہانوں عقل نہیں ہے وی؟ نماز پڑھدے رہوو تے زکوٰۃ دیندے رہوو تے رکوع آلیاں نال رکوع کردے رہوو، تے تسی لوکاں نوں بھلائی دا حکم دیندے ہو تے اپنے آپ نوں بھل جاندے ہو تے تسی کتاب دی تلاوت کر رہے ہوندے ہو، کیا تسی عقل نہیں رکھدے ہے وی؟